یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ سرکی غوث الاعظم پیر سونا بدر منیر غم خالص دے غوث الاعظم پیر سونا بدر منیر غم خالص دے لکھاروں دے رہے بڑھے بیڑے کرے دلدار بس دے لکھاروں دے رہے بڑھے بیڑے کرے دلدار بس دے پیر جیلانی مرشد میرا بابا جید علی پیر جیلانی مرشد میرا بابا جید علی شاد وغفا رب نے دتیا نان پاک نبی شاد وغفا رب نے دتیا نان پاک نبی بچے ہر جاتے گل بچے ہر جاتے گل بڑھیا پنتند پھول کا دس دے حوصل اعظم ہے پیر سونا بدر منیر غم خالص دے مرگی تو بھی غوث جلیدہ منکر نگی ڈرایا غوث پاک تو بھی دلی تو بھی حفاظات یومی اشرف علی تھانوی نے لکھے کہ منکر نکیر کے سوال کیتے کہ من ربو کا تیرے رب کون ہے وہاں کہ میں غوث کا توفی معبینوں کا وہاں کہ میں غوث کا توفی معقوم تقولو فی حق کی حاضر جو وہاں کہ میں غوث کا توفی شاید نے آنکھیں کہ ماکی ادو بھی غوث جلیدہ منکر نکیر ڈرایا دستو ہے بندہ کسی دا یارو خالق ہنس کے آیا میرا پیر ہے جیلانی سادہ پیر ہے جیلانی آقا سید جیلانی دربار دس دے میرا پیر ہے جیلانی آقا سید جیلانی دربار دس دے مڑ دریاتی مائی کرلاوے پیرا کرم کماوی مڑ دریاتی مائی کرلاوے پیرا کرم کماوی میں عجیز دا بڑیا بیڑا فضلہ نال تراوی میں عجیز دا بڑیا بیڑا فضلہ نال تراوی تیری من دے خدا سیا ویڑا وسا پیادار بس دے 12 سال گزری دریا کے بیچ رہی خوش انتظار کرنی اب جنہوں نے حضور غوث پاک نے آخر نا ایلے جوبہ ایلے ٹوپی ایلے حال فکر دا اگلی تو موچی نکی تیرا بیڑا کردہ آنا جن بچڑی دی بہڑے آئیے میں کر دی دعائی غوث پیرا تیرے لال پہ جیون پچھڑے سجن ملائی میں تیاری بڑے سا میں تیاری بڑے سا نلے لنگر جلے سا بیڑا پاس دے آخری شیر عبدالقادر پیر جیلانی مجھا یار لگے سی عبدالقادر پیر جیلانی مجھا یار لگے سی وقت نزادے اوکھے ویلے چہرہ پاک دکھے سی وقت نزادے اوکھے ویلے چہرہ پاک دکھے سی صدا کر دے نیاز تیرا بندہ ممتاز گناہگار دس دے
صدا کر دے نیاز دے نام بندہ ممتاز گناہگار دس دے غوث العظم یہ پیر سونا بدر منیر